جدو کملی والے قریب آئے نا تے مدینے والے بڑے راضی، سرکار آگے نعرے لگ پہ ہیں طلع البدر علینا من ثنیۃ الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی۔ جدو حضور آئے نا نیڑے تے نعریاں دے وچ جا رسول اللہ تے جا نبی اللہ دے نعرے لگ رہے تے ویکھیا تے اے تے دو آ رہے نے، اسی ایک پہ اڈیک دے سا یہ دو کون ہیں؟ ایک خدا دا یار ہے ایک خدا دا یار ہے والذین معہ، نبی دے نال ہے نا بھائی، کنا نبی دے نال ہے، بچپن چ بھی نبی دے نال ہے، 2.25 سال چھوٹے سن حضور تو عمر وچ حضرت ابوبکر صدیق، کتنا 2.25 سال، بچپن چ بھی نبی دے نال، جوانی چ بھی نبی دے نال، مکے بھی نبی دے نال، ہجرت چ بھی نبی دے نال، غار چ بھی نبی دے نال، مدینہ بھی نبی دے نال، گلی چ بھی نبی دے نال، بازار چ بھی نبی دے نال، مزار وچ بھی نبی دے نال۔ انج کہہ لواں اونج رب نے نبی دا سایہ نہیں بنایا، پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال لیا ابو بکر صدیق اللہ دے دے۔ اج بھی دیکھ لو قبر چ نبی دے نال، نبی پاک دی قبر ہے تے نال ہی صدیق دی قبر ہے، اس طرح جتھے نبی پاک دے کندھے مبارک نے اوتھے صدیق دا سر ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے واہ واہ پاگ واہ واہ، جڑا تسی کہہ رہے ہو واہ واہ، میاں صاحب بھی فرماندے نے واہ واہ پاگ واہ واہ پاگ تینا دے جنہ دل بر کول بسیرا جیوں دیاں بھی او جیون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا۔ واہ واہ پاگ تینا دے جنہ دل بر کول بسیرا جیوندیاں بھی او جون کٹھے تے مویاں بھی ایک ڈیرا۔ ایسا او نبی دے نالے، ایسا او نبی دے نالے، ہر ویلے نبی دے نالے، اللحظہ نبی دے نالے۔ ہن مدینے والے ویکھے تو دعا رہے ہیں، پتہ نہ لگے نبی کیڑا ہے، صدیق کیڑا ہے، دعا دی دستار ایک جیسی، گفتار ایک جیسی، کردار ایک جیسا، رفتار ایک جیسی، لباس ایک جیسا، نشست ایک جیسی، برخاست ایک جیسی۔ نبی کیڑا ہے؟ یاد رکھیں مدینے والے حضور نو ہجرت تو پہلے دیکھیا نہیں سی، 10 لوگ سن پورے مدینے چ جنہ حضور نو پہلے دیکھیا سی، باقی سارے مدینے والے حضور دا نام سن کے کلمہ پڑھ دے گئے۔ ہن مدینے والے نو پتہ نہ لگے نہ نبی کیڑا تے صدیق کیڑا ہے۔ میں بس ایک ہی جملہ بول دوں تاکہ سارے مدینے سمجھ آ جائے۔ جی چلیے یہ ادھار کر لو میدان، کیونکہ میں انہاں دا واقعہ کدے بیان کیتا نہیں، میں انہاں دے بارے کوئی سیرت چ پڑھاں گا تو میں انشاءاللہ عرض کر دے گا۔ صدیق اکبر جدو نبی پاک دے نال ہے تے ہن لوگاں نوں سمجھ نہ آوے نبی کیڑا صدیق کیڑا، کیوں نہیں سمجھ آ رہی؟ حضرت خواجہ باقی اللہ حضور مجدد الثانی رضی اللہ تعالی عنہ دے مرشد کامل، ساڈے نقشبندیاں مجددیاں دا سب تو بڑا پیر حضرت خواجہ محمد باقی باللہ رحمت اللہ علیہ۔ او باقی باللہ جنہاں دے مرید نے پوچھا سی حضور باقی کینوں کہندے نے تے فانی کینوں کہندے نے؟ فرمایا جڑا جنازہ پڑھانا آوے میرا اودے کولوں پوچھ لو۔ جب جنازہ پڑھیا گیا نا تے جڑا جنازہ پڑھا کے جا رہا مرید نے ہاتھ پکڑ کے عرض کی بابا جی یہ باقی کنوں کہندے نے تے فانی کنوں کہندے نے؟ انہیں چہرے تو جب پردہ ہٹایا تے مرید وے کے حیران کہ جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ، جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ۔ فرمان لگے جے سمجھ نہیں آئی تو سن، فانی او پہ آئی تے باقی آ پہ آ جاتا ہے۔ او خواجہ باقی گلہ دے گل مہمان آئے تے گھر والیاں دے کو کھان لے کچھ نہیں، سامنے تندور والے دی دکان، تندور والے روٹیاں لگا کے بھیج دیتیاں، آپ نے روٹیاں مہمانوں نو کھلائیاں، فارغ کر کے تندور والے نو فرماتے نے مانگ کی منگنا ہی، آج بڑی میری عزت رکھی ہے۔ وہ کہنے لگا جے کچھ دینا تے منوں بھی باقی باللہ بناؤ۔ فرمایا بندے دا پتر وہاں باقی باللہ بننا کو سوکھا کام ہے۔ انہیں عرض کی تھی تسی کریم ہو تے کریم ہو ہوندا جڑا دے کے لوے نا، تیرے ورگا کریم ویکھیا کوئی نہیں۔ انہیں آکھیا جے ہن بناؤ مینوں باقی باللہ۔ آپ حجرے چلا گئے، 3 دن دروازہ بند کر کے اللہ ہو دیاں صداواں آئیاں، 3 دن دے بعد دروازہ کھلیا تے لوگ کہندے نے پتہ ہی نہ لگے باقی باللہ کیڑا تے تندور والا کیڑا ہے۔ ایک کوئی نشانی ہے کہ تندور والا بے ہوش ہے تے باقی باللہ ہوش ہے۔ پتہ چلیا